والسلام حضرت امی عائشہ صدیقہ پاک رضی اللہ تعالیٰ عنہ آپ دی چولی مبارک دے اندر سر رکھ کے تے لیٹے ہوئے نے. رات دا ویلا میرے کریم آقا جناب حضرت امی عائشہ صدیقہ پاک آپ دی چولی مبارک دے اندر سر رکھ کے آرام کر دینے پہ. آسمان ستاریاں دے نال بھریا ہویا ہے. واہ قربان جاواں کدی میرے نبی دا سر ہوندا ہے تے باپ ابو بکر دی چولی ہوندی ہے, کدی میرے نبی دا سر ہوندا ہے تے ابو بکر دی بیٹی حضرت امی عائشہ صدیقہ دی چولی مبارک ہوندی ہے. غار دے اندر ابو بکر دی چولی تے میرے مصطفیٰ دا سر, ایتھے گھر دے اندر حضرت سیدہ عائشہ صدیقہ پاک دی چولی مبارک اور میرے کریم نبی دا سر مبارک حضرت امی عائشہ صدیقہ پاک آپ دی بارگاہ دے اندر عرض کر دیا نے یا رسول اللہ اے آسمان دے اتے جننے ستارے چمک دینے پہ انہاں تاریاں دے برابر کمری والیا نیکیاں کدیاں نے. سونیا انہاں ستاریاں دے برابر کدیاں نیکیاں نے. میرے کریم نبی علیہ السلام آپ نے اے نہیں فرمایا کہ عائشہ مینوں کی پتہ ہے تاریاں دی تعداد کنی ہے. میرے آقا نے نہیں فرمایا کہ میں کیڑا تارے گننا وا یا مینوں کی پتہ ہے تارے کنے نے. جبریل آئے گا انہوں پوچھاں گا, پوچھ کے پھر دساں گا. نا میرے نبی نے یہ نہیں فرمایا کہ تاریاں دی تعداد کنی ہے. میرے کریم آقا نے فرمایا عائشہ آسمان تے جننے تارے چمک دے نے نا پہ انہاں تاریاں دے برابر نیکیاں میرے یار حضرت عمر فاروق دیاں نے. انہاں ستاریاں دے برابر نیکیاں میرے یار جناب عمر پاک دیاں نے. اور حضرت امی عائشہ صدیقہ دے سوال کرن تو بھی قربان جاواں آپ نو پتا سی رب دا نبی تاریاں دی تعداد نو جاندا ہے. آپ نو پتا سی کہ اللہ دا یار تاریاں دی تعداد نو جاندا ہے اور رب دے محبوب نو اے بھی پتا ہے کہ انہاں تاریاں جنیاں نیکیاں کدیاں نے. آپ نے فرمایا کہ انہاں ستاریاں جتنیاں نیکیاں میرے عمر فاروق دیاں. حضرت امی عائشہ صدیقہ عرض کر دیاں نا یا رسول اللہ میں تے سوچیا سی کہ میرے باپ ابو بکر دیاں انیاں نیکیاں ہون گیاں. میرے کریم آقا فرمایا عائشہ پریشان نہ ہو عمر دیاں انہاں تاریاں جنیاں نیکیاں ایک پاسے اور تیرے باپ ابو بکر دی غار والی نیکی ایک پاسے. فرمایا پریشان نہ ہو عمر دیاں ستاریاں جنیاں نیکیاں ایک پاسے تیرے باپ ابو بکر دی غار والی ایک نیکی ایک پاسے. عمر دیاں تاریاں جنیاں نیکیاں اس ایک نیکی دا مقابلہ نہیں کر سکدیاں. اور پھر حضرت عمر پاک کو کسی نے پوچھیا کہ جناب صدیق اکبر دے متعلق آپ دا کی خیال ہے. آپ نے فرمایا ان عمرہ ذکر عندہ ابا بکر فبکا وقالا وددت ان عملی کل عملی مثل یوم واحد من ایامہ لیلتن واحدت من لیالیہ اما لیلتہ فلیلتن سار ما رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الی الغار. آپ نے فرمایا عمر دا دل کردہ ہے میری ساری زندگی دے عمل انج دے ہو جان جویں دا ابو بکر نے نبی نو لے کے غار چ حاصل کیتا سی.